یہ محلوں یہ تختوں یہ تاجوں کی دنیا، یہ انسان کے دشمن سماجوں کی دنیا، یہ دولت کے بھوکے رواجوں کی دنیا، یہ دنیا اگر مل بھی جائے تو کیا ہے۔ جی محترم ساڈے بہت ہی پیارے بھائی قاضی حماد رشید رئیسہ فتار ہمراہ جناب دا پکا یارانہ ملک جواد آوان رئیسہ موری داخلی حلدار ضلع چکوال دعا صاحبانہ دے پیش نظر لکھاں گنن اڈاریاں بازاں نال باغ آخر کملیا باغ ہوندین اے نہیں سنیا انہاں شیراں دے اکران تے سان الگ ہوندین کرے نہیں اعتبار تو ٹھگواں تے ٹھگ ملخ دے آخر ٹھگ ہوندین چنگی نسل دے پیڑ وچ مر وینین کیڑے کام دے آخر ڈگ ہوندین وہ کر رہے تھے اپنی وفاؤں کے تذکرے نظر جو ہم پہ پڑی موضوع ہی بدل لیا